السلام علیکم میرے دوستو، میرے بھراؤ۔ اج میں اک بڑی ہی زبردست معلومات لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہیا ہاں۔ اور ویسے تے تسی جاندے ہو کہ شان بڑا ہی زبردست سیکٹر ہے اور انڈسٹری نوں بہت ساریاں سپر ہٹ فلماں شان نے دتیاں اور بڑی ساریاں سپر ہٹ فلماں دے اندر شان نے کم کیتا ہے۔ بڑا ہی اچھا ایکٹر ہے۔ لیکن میں جیہڑی معلومات لے کے آ رہیا ہاں، او میں تہانوں دساں گا کہ جس طرح شان بہت اچھا ایکٹر ہے، اسی طرح شان بہت اچھا ڈائریکٹر وی ہے۔ اج میں انہاں فلماں دا تعارف پیش کراں گا جنہاں فلماں نوں اداکار شان نے بطور ہدایت کار بنایا ہے۔ تے سب توں پہلے فلم جیہڑی اس نے بطور ہدایت کار بنائی ہے، اس فلم دا نام ہے گنز اینڈ روزز۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ ایہہ بڑی ہی زبردست فلم ہے اور بڑی ہی اچھی فلم ہے۔ اور شان نے اپنے جیہڑی قائدانہ صلاحیتاں سن اوہدے اندر، جیہڑیاں ماہرانہ صلاحیتاں سن، جیہڑے ڈائریکشن دے اوہدے اندر سمجھ لو کہ اک قابلیت سی، اوہنوں مد نظر رکھدے ہوئے انہاں نے گنز اینڈ روزز فلم بنائی۔ اور ایہہ فلم اگر تسی دیکھو تے تہانوں ایہہ پتہ چلے گا کہ میں کوئی ہالی ووڈ دی فلم ویکھ رہیا۔ انہاں نے ایکٹراں کولوں بڑا اچھا کم لتا ہے اور انہاں دا جیہڑا ڈائریکشن the style سی اس فلم دے اندر بڑا ہی زبردست سی۔ اور انہاں نے اس فلم دے اندر تجربہ کیتا ہے کہ فاروق ضمیر جیہڑے پی ٹی وی دے منجھے ہوئے ایکٹر سن، انہاں نے اس فلم دے اندر اس نوں ولن دے کردار وچ لتا۔ حالانکہ فاروق ضمیر صاحب پی ٹی وی دے بہت اچھے ایکٹر سن، لیکن میرا خیال ہے کہ انہاں نے اس توں پہلے کسے فلم وچ کم نہیں کیتا سی۔ تمہاری خوشی اور تمہاری سلامتی پر کسی قسم کی کوئی آنچ نہ آئے۔ اور شان نے تجربہ کیتا اور انہوں بطور ولن بہت بڑی ذمہ داری انہاں تے کندھیاں تے سٹی اور اس کوشش دے اندر فاروق ضمیر صاحب کامیاب رہے اور شان وی کامیاب رہے۔ اس توں علاوہ جیہڑا دوسرا انہاں نے تجربہ کیتا، انہاں نے اداکار فیصل رحمان، جیہڑے کہ اپنے دور ہی بڑے سپر ہٹ ایکٹر سن اور عروج دے دوران اوہ فلم انڈسٹری نوں چھوڑ کے چلے گئے۔ انہاں نے بطور ہیرو گنز اینڈ روزز دے اندر اداکار فیصل رحمان نوں دوبارہ موقع دتا۔ اس فلم دے اداکار سن شان، جاوید شیخ، فیصل رحمان۔ اس فلم دے ہدایتکار شان سن، میوزک دتا سی ایم اشرف نے۔ تے ایہدے جیہڑے فلم ساز سن، تنویر فاطمہ سن۔ بڑی ہی زبردست فلم ہے اور بدقسمتی دے نال ایہہ فلم یوٹیوب تے موجود نہیں ہے۔ ایہدا میوزک بڑا اچھا ہے اور ایہہ فلم وی بڑی اچھی ہے۔ اور دوجی جیہڑی انہاں دی بطور ہدایتکار فلم سی، اس فلم دا نام ہے مجھے چاند چاہیے۔ مجھے چاند چاہیے 17 مارچ 2002 چ ریلیز ہون والی اک گولڈن جوبلی اردو فلم سی۔ اور ایہدا جیہڑا میوزک ہے نا، اوہ بڑا ہی شاندار سی اور بڑا ہی اچھا میوزک شان نے ایہدا بنوایا سی۔ کرتا ہوں میں ساتھ۔ اور اس فلم دے جیہڑے اداکار سن، اوہ شان سن، معمر رانا سن، عتیقہ اوڈھو سی تے نور سی۔ نور نے بطور ہیروئن اس فلم دے اندر کم کیتا سی اور بڑا ہی اچھا کم کیتا ہے۔ اس فلم دے ہدایتکار سن شان۔ اس فلم دے اندر انہاں نے نویں میوزک ڈائریکٹر آزمائے، رونق علی تے ساجد علی۔ تے اس دی جیہڑی کہانی لکھی سی، اوہ پرویز کلیم نے لکھی سی۔ تے ایہدے جیہڑے فلم ساز سن، اوہ تنویر رحمان سن۔ بڑی ہی زبردست فلم سی اور اس فلم the music جیہڑا نا بڑا ہی شاندار سی اور ایہہ گولڈن جوبلی فلم سی اور شان نے بڑی ہی زبردست ایہہ فلم بنائی۔ اور شان نے جیہڑی تیجی بڑی سپر ہٹ فلم انڈسٹری نوں دتی، اس فلم دا ناں سی موسیٰ۔ Shut your mouth! Shut your mouth! موسیٰ فلم 2001 وچ ریلیز ہوئی اور بڑا ہی شاندار بزنس کیتا، بڑا ہی زبردست بزنس کیتا ہے۔ اس فلم دے اداکار سن شان، صائمہ، نور، ریمبو، طارق شاہ۔ اس فلم دے ہدایتکار سن شان، فلم ساز وی ایہدے شان سن۔ ایہدا جیہڑا میوزک دتا سی، اک دفعہ فیر اوہناں نے نویں میوزک ڈائریکٹر نوں چانس دتا اے، اس دا نام سی جواد احمد۔ یعنی کہ گلوکار جواد احمد نے اس فلم the music دتا سی۔ بڑا ہی اچھا میوزک اور بڑی ہی شاندار کہانی اے۔ اور بطور ہدایتکار جیہڑی اوہناں نے چوتھی فلم بنائی، اس فلم دا ناں سی ڈاکو۔ اس فلم دے اداکار سن شان، صائمہ، ارباز خان۔ اس فلم دے اداکار سن شان، صائمہ، ارباز خان۔ اس فلم دے ہدایتکار سن اک دفعہ فیر شان، میوزک رونق علی، ساجد علی۔ اس فلم دے فلم ساز سن جمشید ظفر تے نجم ملک۔ ایہہ وی بڑی زبردست شان نے فلم بنائی اے اور بڑا ہی شاندار شان نے کم کیتا اے۔ اور اس توں بعد جیہڑی ایہناں نے فلم بنائی، اس فلم دا ناں سی زلے شاہ۔ اگر تسی ایہہ فلم دیکھنی اے تے تسی اس فلم نوں مجاجن the part 2 وی کہہ سکدے او۔ رستے وکھان والے جدوں پیراں تھلیوں راہ۔ اس فلم دے جیہڑے اداکار سن، شان سی، صائمہ سی، اس توں علاوہ مدیحہ شاہ سی، نور سی، بابر بٹ سی اور شفقت چیمہ سی۔ اس فلم دے ہدایتکار وی شان سی، پروڈیوسر فیاض خان، مصنف محمد پرویز کلیم تے اس فلم the music دتا اے ذوالفقار علی تے ایم ارشد نے۔ جیسے کہ میں تہانوں پہلے ای دسیا کہ ایہہ فلم مجاجن the part 2 سی۔ اس فلم دے اندر شان نے بڑا ہی زبردست کم کیتا اے۔ شان جیہڑا ہوندا اے، اوہ کلثوم دی محبت وچ گرفتار ہوندا اے۔ کلثوم دا جیہڑا کریکٹر اے، اوہ اداکار مدیحہ شاہ نے ادا کیتا اے اور اوہ زلے شاہ کلثوم دے نال بہت محبت کردا اے۔ لیکن جیہڑی کلثوم دی منگنی اے، اوہ بابر بٹ سرور شاہ دے نال ہو جاندی اے۔ کلثوم جیہڑی ہوندی اے، اوہ منگیتر تے سرور شاہ دی ہوندی اے۔ بچپن توں زلے شاہ تے کلثوم اک دوجے نال پیار کردے نیں۔ بدقسمتی دے نال سرور شاہ تے کلثوم دی شادی دا دن آ جاندا اے اور عین شادی والے دن جیہڑا زلے شاہ ہوندا اے، اوہ سرور شاہ نوں قتل کر دیندا اے اور جیل چلا جاندا اے۔ جدوں اوہ جیل جاندا اے تے اس دے بعد جیہڑی کلثوم ہوندی اے، اوہدی شادی سرور شاہ دے بھرا عابد شاہ شفقت چیمہ دے نال ہو جاندی اے۔ جدوں زلے شاہ جیل توں واپس آندا اے تے اوہ ستارہ بائی صائمہ دے نال پیار محبت دیاں پینگھاں ودھاندا اے، جیہڑی اک طوائف ہوندی اے اور نشے دی لت اوہنوں لگ جاندی اے، مختلف قسم دے شان نشے کردا اے۔ اور زلے شاہ وی اک بڑی زبردست فلم سی اور بڑی کامیاب فلم سی۔ اور اس توں بعد جیہڑی شان نے فلم بنائی، اس فلم دا ناں سی ارتھ۔ فیس بک پہ آپ کے لیے ایک پیج بنا۔ Helps. Why do you want to help me? Because I'm 27 دسمبر 2007 وچ ریلیز ہون والی اس فلم ارتھ نوں، اگر فلم ارتھ نوں تسی زیادہ کامیاب نہ کہو تے اچھا ہوئے گا، کیونکہ ایہہ تقریباً ایوریج اک فلم سی۔ اور اس فلم دے جیہڑے اداکار سن، اوہ سن شان، عظمیٰ، جیہڑی کہ ٹی وی دی بڑی اچھی ایکٹر سی اور بہت سارے ڈرامے چ اس نے کم کیتا سی، اس نوں شان نے چانس دتا سی، اور اس توں علاوہ قاضی محب۔ اور اس جیہڑا ارتھ فلم دے ہدایتکار وی شان سن، ایہدے مصنف وی شان سن۔ ایہدا میوزک شان نے اک دفعہ نواں فیر تجربہ کیتا اے اور ساحر علی بگا نوں ایہدا میوزک دتا اے۔ اور اس توں علاوہ ایہدے جیہڑے فلم ساز سن، حماد چوہدری اور فراز چوہدری سن۔ پر جس طرح شان دیاں سابقہ فلماں بطور ڈائریکٹر انہاں نے کامیابی حاصل کیتی اے، ایہہ فلم کوئی خاص کامیابی حاصل نہ کر سکی۔ اور ارتھ جیہڑی کہانی اے، اک گلوکار دی کہانی اے، جیہڑا کہ شان ہوندا اے اور امریکہ توں آندا اے اور اتھے آ کے، پاکستان وچ آ کے اوہ بڑا کجھ کرنا چاہندا اے۔ عظمیٰ جیہڑی ہوندی اے، اوہ اس گلوکار دی بہت وڈی فین ہوندی اے اور اس دی مدد کردی اے۔ اور ایہہ فلم جیہڑی 1982 وچ بنی سی عرس دے نام توں، اور اس نوں دوبارہ ری میک کیتا گیا ہے اور ایہہ کوئی خاص بزنس نہ کر سکی۔